وسیلہ تلاش کرو. اللہ نے کتے بھی نہیں کیا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. اللہ شاروں تو قریب وسیلے دی لوڑ کیڑی. تو دلیل مننا نہ بن جتھو کرے گا اللہ دے فضل نال دلیل پیش أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. اللہ کو لو ڈر جاؤ, اللہ کو لو ڈر جاؤ. مطلب یہ مسئلہ بڑا اہم ہے. اللہ کہنا چاہتا ہے ڈر جا. اگر عمل نہیں کرتا تو مطلب میں تو نہیں ڈردا. میری قمیض لے جو علا وجہ ابی یأتی بصیرا. فرمایا میری قمیض لے جاؤ اور بابا دیاں اکھاں تے لاؤ, بابا دیاں اکھاں تے لاؤ, قمیض بابا دیاں اکھاں تے لاؤ. اس طرح بھائی لے گئے, اکھاں تے لایا. یوسف علیہ السلام نے صرف یہ حکم نہیں دیتا کہ اکھاں تے لاؤ, بلکہ فرمایا یأتی بصیرا. 10 بھی دیتا تسی اکھاں تے لاؤ گے اللہ اکھاں عطا کر دے گا. اے اللہ اغفر بخشش فرما لی امی میری ماں دی. فرمایا اللہ میری ماں دی بخشش کر, قبر نو وسیع کر, قبر نو کشادہ کر. بحق نبی کا تینو واسطہ پانا تیرے نبی دا. اچھا کوئی کہہ سکتا ہے آقا تے ظاہری حیات اندر ہے, اپنا وسیلہ تاں دے دیتا ہے. ان اگلی گل تے توجہ کریں. فرمایا اللہ تینو تیرے نبی  نبی دا وسیلہ بھی دینا والانبیاء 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 والانب